کر۔ کتھے آ برش، کتھے آ؟ ایہدا کوئی سٹائل بناؤنا یا کھلے ای چھڈنے آ؟ یار ہٹ جا، تینوں تاں میں ذرا فنکشن تے جانا وا۔ ہاں۔ ماڑا جیہا نا فلو بنا دے جیہڑا انج کر کے نا، انج۔ ایہہ تاں قدرتی فلو بنیا، توں موٹر سائیکل تے نا دوویں ہتھ چھڈنے آ تے فلو بن جانا ایہدا۔ اوہ کہندا ٹائم نال بھائی کم تے آؤ۔ ایویں توں سر چھل لینا، ساڈے ذمے نہ پے میرا بھرا۔ نہا جا۔ ست سری اکال۔ کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے سواگت کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ سو لے کے حاضر ہو گئے آں اج اک ہور نویں ویڈیو۔ جیہڑے دوست اج پہلی واری ساڈے چینل تے آئے نیں، چینل نوں سبسکرائب کر لو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیو ویڈیو کداں لگ رہی ہے تے ہور کس ویڈیو تے ریئیکشن چاہندے ہو، سانوں اوہ وی ضرور دسیا کرو۔ تے آ جاؤ چلدے آں اج دی ویڈیو ول نوں، دیکھدے آں۔ سو اج دی جیہڑی ویڈیو سیلون دے وچ ایہناں نے کامیڈی کیتی آ تے اوہدے وچ ہی ایہناں نے گلاں باتاں ساریاں کیتیاں۔ دیکھدے آں ویڈیو چ کی گل بات کردے نیں۔ آ جاؤ کردے آں ویڈیو سٹارٹ۔ ہنر چنگا ہوندا، پڑھے لکھے دی پاکستان چ کوئی قدر نہیں، کوئی نوکریاں چ ککھ نہیں پیا۔ اپنا کم سکھو، ہنر سکھو۔ آہ وے، آہ سارا اوہدا مونہہ بھری جانا توں، اوہ لگدا ہنے۔ کنی ودھیا اوہنے گل کیتی کہ پڑھائی لکھائی چ کچھ نہیں۔ پڑھائی لکھائی دے نال وی اک سکل، دو تن سکلز ضرور اج کل ہونیاں چاہیدیاں۔ اج کل ڈیمانڈ ہی سکل دی۔ سکل دی آ، پڑھائی دی جیہڑی اہمیت گھٹ گئی یار۔ ہاں۔ اپنے پڑھائی دے نال نال سکلز ہونیاں بہت ضروری نیں۔ اسیں دیکھدے آں کئی جداں اپنے واقف نیں، بہت پڑھے، سٹڈیاں کیتیاں، کورس، ڈگریاں کول نیں، جابز نہیں ملدیاں تے مشکل آندی اے کئی واری بندے نوں نا، جاب لبھن چ بہت مشکل آندی آ۔ سو کئی کئی سال دھکے کھانے پیندے آ سرکاری جاب واسطے۔ پرائیویٹ چ تہانوں پتہ اج کل جیہڑی آ انکم جیہڑا گھٹ ہوندی اے نا۔ سو ایسے طریقے نال جیہڑا اک ایکسپیرینس ہونا، کسے تجربہ ہونا تہانوں ضروری اے۔ تے جے انٹرویو دین وی جاؤ تے پچھدے نیں تہانوں ایڈوانس کی آندا اے، اس مطلب پڑھائی دے نال نال ایڈوانس وی پچھدے تہانوں کی آندا اے۔ مطلب کہ اج کل بچیاں نوں، میں اک ویڈیو دیکھی سی، شاید کوریا دی سی، جاپان دی سی، اوہدے وچ چھوٹے چھوٹے بچیاں نوں ہر اک سکل سکھاندے، پیزا بنانا، فیر اوہ کڑھائی، باربر دی شاپ دا وی دسدے کداں کٹنگ کرنی۔ کڑھائی کیویں کڈھنی، نکے نکے پرس کداں بناؤنا، فٹ بال سکھاؤندے کداں بناؤنا۔ کداں بناؤنے، ہر اک چیز سکھاندے نیں کہ وڈا ہووے تے جیہڑے چ انٹرسٹ اوہدے ول جا سکے۔ تے جاب سوکھی بندہ کریئیٹ کر لیندا، اپنا ہی مطلب کم کھول سکدا بندہ۔ کم وی کھول سکدا۔ کھا کے ہٹیا ہیں۔ ایتھے پتہ، ایتھے رکھ کے نا، ایتھے پہلاں انج ہلکی ہلکی نا ایتھے لا لئی دی اے، اوس توں بعد مینوں تے لگدا مینوں وی نہیں کم آؤندا۔ ہور کی حال آ تیرا ٹیڈی؟ کدوں آیا کراچیوں؟ 8 کو دن ہو گئے۔ ٹیڈی بٹھایا۔ ہاں، میری ٹھیک آ اوتھے؟ ہاں جی، ٹیڈی دی خیر۔ حالات بڑے خراب آ۔ کراچی دے کہ تہاڈے؟ کراچی دے بھاجی۔ ٹیڈی نوں جیہڑا رول دیندے آ، جاں تاں لاگے کھڑا رہندا وچارا، جاں کوئی دم بیٹھا رہندا۔ شامت آئی اوہدی۔ تے اج اوہنوں بٹھا لیا اوتھے وی۔ کوئی خراب آ، ایویں کراچی تے نہ پائی جا۔ کم کم نہیں چلیا اوتھے؟ بس گئے سی کم واسطے جی۔ ہاں جی۔ عبداللہ، پانی لیا ایتھے رکھ۔ کی ہویا کی اوتھے؟ تے ڈکیتیاں بہت ہو رہیاں آئے دن ویکھی دا کراچی چ، موبائل کھوہی جاندے منڈیاں کولوں۔ ہاں جی، میرے نال وی ایداں ہی ہویا۔ تیرے کول ہے ہی نہیں سی، تیرے کول کی کھوہ لیا اوہنے؟ نہیں، اوتھے جا کے لیا نا بھائی دا موبائل، جیہدے کول میں گیا سی۔ اچھا، کی کہندے سی؟ بس فیر حالات اوتھے تے کم چلیا نہیں، فیر واپس آؤنا پیا۔ موبائل موبول بچ گیا تیرا؟ لے گئے جی۔ کون؟ لے گئے۔ جنہاں دا ہیگا سی؟ چوری چکاری بہت اوتھے۔ آہو، چور تاں یقین کر موبائل انج منگدے جیویں ایہناں نے سالیاں نے لے کے دتا اے۔ ہیں؟ لیا بئی موبائل لیا۔ کوئی نہیں، اللہ تعالیٰ حالات ٹھیک کر دؤگا۔ عبداللہ، آہ تانہہ نوں وی کرنی آ شیو، تانہہ نوں وی۔ ٹیڈی، لاہور چ کم نہیں مکدا، تسیں کراچی جا کے کی کرنا یار؟ او بھائی، رسک تے لینا پیندا نا فیر کم واسطے۔ فیر لے لیا نا رسک، اگلیاں نے موبائل وی لے لیا فیر۔ ٹیڈی، ایہہ منڈا بہت سوہنا کم کردا وا۔ اچھا جی۔ بس قد چھوٹا رہ گیا ایہدا۔ کل وی اک بندے دی شہ رگ وڈھن لگا سی۔ نہیں نہیں، وڈھن لگا سی یار۔ وڈھی تے نہیں نا، میں اوہنوں آواز دے تی، کچھ نہیں ہوندا توں۔ ٹیڈی، کی ہویا؟ شیو کرا یار۔ ٹیڈی بلی دا۔ وتر شتر لا کے نا، ڈبل کوٹ لا دے ایہدے، ڈبل کوٹ لا دے۔ کہندے نیانے کنے مار۔ آہ، ہن ڈبل ہی لواؤنا توں۔ ٹک ٹک لگے نا تے گھبراؤنا نہیں اے۔ بچہ، کم کیہدے تے سکھنا؟ تہاڈے تے ہی سکھنا۔ یاد کرے گا۔ آہ وے، بچے دا ہتھ ویکھیا کڈا نرم ہتھ آ بچے دا۔ باہر ویکھ لو، جنے جنے کھڑے سارے کداں غور نال ویکھن ڈئے۔ اک بندہ سپیشل اوہناں نے گیٹ تے کھڑا کیتا کہ اندر نہیں آؤن دینا، ہے نا، کیونکہ شوٹ چل رہیا آ تے اوہنوں اپنا کم شم تہانوں پتہ سارا کر رہے نیں۔ لیٹ ہی نہیں پایا مینوں تاں لگدا۔ لیٹ پایا وا۔ ایہہ جیہڑا ہلے نا، اوہنوں گندی گال کڈھ دیندا، توں ہلیں نا۔ حالات بڑے ماڑے آ، بس توں لکھنا ہی اے پیسے۔ میں تاں تہانوں جتی تے نہیں لکھدا، میں پیسے پوسے نہیں لکھنے۔ لکھ نہ لکھ، پیسے۔ السلام علیکم۔ گوگا۔ کی حال آ گوگے؟ کی حال آ؟ اللہ دا کرم آ، توں سنا، ابا تیرا سنیا گردے دی تکلیف سی، ٹھیک ہویا کہ؟ بس اک دم جیہا کرایا وا، اگے نوں ٹھیک آ کہندے۔ اوہ دم دُم نال نئیں ہونا، ایہہ ایویں گلاں ای بنیاں وا۔ اوتھے ڈاکٹر کاہدے لئی اینے اینے پیسے لے کے ڈاکٹر بنے اگلے۔ اوہ فیر ایسے لئی تاں لجاندے نئیں، اوہ پتا کہندے آ گردے بدلنے پینے آ۔ تاں اک دے دے پیو نوں، مر چلاں۔ ساری زندگی اوہ تہانوں روٹی کھواؤندا رہیا، اک گردا توں دے دے۔ او چلو ابے نے تے مرنا ای آ نال، ہن میں تھوڑا مر جاواں فیر۔ نہ نہ، ماں پیو نئیں لبھدے ہوندے بے وقوفا۔ تے پانی گرم آ؟ کی گل، آنڈے بالنے توں؟ نئیں نئیں، اوہ میں تاری لا لئی اے ماڑی جیہی، کم تے جانا، مینوں جلدی آ ذرا۔ اخیر آ ای گیا، تینوں نہاؤن دا خیال اے۔ ایہی گوگے، کتے کہ سال پہلے توں نہاؤن لگ پیندا نا، تیرا رنگ روپ ہور ای ہو جانا سی۔ اک منٹ، جتی باہر لاہ کے جا۔ کی گل، سلام کرنا اندر میں؟ بھائی، اندر مٹی گھٹا ہوندا وا، تہانوں پتا سکاوے اسیں جیہڑے آ نا، ایہہ صاف ستھرے رکھے آ۔ ایہہ تاں ایتھے ایہو جیہا کم نئیں، جتی ایتھے لاہ کے جا۔ تے ٹوکن وی لائیں گا جتی نوں؟ لا دے، کی گل؟ ہاں۔ ہیں؟ میں کیہا، یار میں جانا وا نا، مالک ایداں نا بھاجی فیر کھجدا بڑا وا۔ اوہ کہندا ٹائم نال بھائی کم تے آؤ۔ ایویں توں سر چھل لینا، ساڈے ذمے نہ پے میرا بھرا۔ نہا جا کے۔ آہ سامنے سکاوے چ وڑ جا، جتی لاہ دے، لاہ دے باہر۔ جتی لاہنی پیندی آ۔ یار اندر فیر بھاجی اک غسل خانے والی جتی ہوندی آ، اوہ تاں دے نا۔ نئیں نئیں، غسل خانے والی کیہڑی ہوندی اے یار جتی؟ اوہ اندر فیر میں اوداں ننگے پیریں نہاؤں گا اندر؟ اوہ ننگے پیریں کاہدے، اللہ معافی دیوے، اگ تے کھلو کے نہاؤنا توں؟ اندر کیہڑا کنڈے پئے اندر؟ اندر صفائی دا ویکھ، اپنا منہ ویکھ تے واش روم دیکھ کڈا۔ ایہہ وی صاف ستھرا۔ چل، صابن نواں چاہیدا مینوں۔ میں نئیں، کسے دا استعمال ہویا نئیں میں کدی نہاؤنا۔ تے تیرا استعمال کیتے نے نئیں کسے نے نہاؤنا۔ چلو نہاؤ، پانی گرم ہیگا۔ چلو، سامان سمون تاں پھڑاؤ مینوں۔ کی سامان، کتے دبئی چلاں توں؟ سامان تینوں کاہدا دینا؟ نئیں بئی، اوہ صابن نواں دیوو بھائی۔ او بھائی، اندر جائیں گا تے دے دیاں گا تینوں، اندر تاں جا، صابن ہنے ای رکھیا میں نواں ای کڈھ کے۔ تے کدھر دیاں تیاریاں اج نہا کے؟ بس اج میں کیہا ذرا فوتگی تے جانا سی، میں کیہا ذرا نہا نہو لئیے۔ اوتھے نئیں سی نہاؤنا؟ فوتگی تے نہا نہو کے نئیں جائیدا ہوندا، بس پاک صاف ہو کے تے چلے جاؤ۔ چلو آ بھا چیمیا، گھڑی پھڑ میری۔ ایہہ تیرے کزن نے دتی آ نا؟ اوہ کی ناں منڈے دا جیہڑا ہوندا اوتھے اپنا لندن؟ اوہ عمران۔ عمران۔ عمران نے روچڈیل توں۔ روچڈیل مانچسٹر دے کول ای آ اوتھے۔ اوہ لیایا تیرے؟ بھیجی، ہاں جی۔ تے اوہ جیہڑی تینوں دتی سی اوہنے اپنا ایہہ گلاب سنگھ نے؟ گلاب سنگھ والی وی گھڑی بھائی رکھی، اوہ میں تہانوں دکھائی سی نا جدوں اوہنے بھیجی۔ بس ایداں ای گھڑیاں اکٹھی کری جائیں، ٹائم نال کم تے نہ جائیں۔ آہ انگوٹھی وی آ رکھیو میری سونے دی۔ سونے۔ کیہڑی سونے دی؟ ہیں؟ ہاں۔ آہ سونے دی آ؟ ایہہ سونا کدوں دا چٹا ہو گیا جی؟ لوکاں دا خون سفید ہوندا، تیرا سونا ای سفید ہوندا جا رہیا۔ نئیں بھاجی، اوہ غریب لئی تاں ایہہ وی سونا ای آ۔ ہاں، ایہہ آ تیریاں چیزاں بھائی، امانت آ ایتھے۔ اوہ کیویں ہسندے آ ہن؟ اسیں تاں ایسے لئی حمام چ لکھیا وی اپنے سامان کی حفاظت خود کریں۔ آہ فون وی رکھیو ایتھے میرا۔ فون وی نواں ای لے لیا کتے، ہیں؟ آہو، بس تہانوں پتا وی اینڈرائیڈ زمانہ وا، اوہدے حساب نال فیر چلنا پیندا۔ نئیں، زمانے دے حساب نال نئیں، منہ دے حساب نال چلی دا۔ چلو نہاؤ تسیں، نہاؤ، نہاؤ، بسم اللہ کرو۔ جتی باہر، جتی باہر۔ یار، ٹرن تاں توں انج لیندا وی جداں تینوں کوئی کم یاد آ گیا۔ جتی لاہ دے ایتھے۔ یار، میں گھروں ای نا ننگے پیریں آ جاندا۔ توں ہن جتی نہ لاہی تے میں لاہ لینی۔ بھائی، ایہہ جتی میری رف وا، تسیں اندر والی پلاسٹک والی جتی تاں دیوو نا۔ پلاسٹک والی اندر توں کی گل باندر کلا کھیڈنا یار، پلاسٹک والی؟ نئیں، ایہنوں میں ہن اندر لے باہر چھڈاں تے اندر میں کاہدے نال نہاواں؟ او جتی نال نہاؤنا یار توں، ہیں؟ صابن پیا تے اندر ہر شے وا، اندر جا کے نہا توں۔ جتی ایتھے لاہ دے۔ اگر جتی پا کے جانا فیر نئیں بھائی، فیر گھر نہاؤ اپنے جا کے۔ بھاجی، اندر کوئی تے سوفٹی رکھی آ نا، تسیں دسو۔ یار، اندر کیہڑا مطلب کنڈے کھلر رہے آ وی جتھے سوفٹی پاؤنی آ توں؟ بھاجی، آہ جتی میں پا کے آیا اپنے۔ توں میرا بھرا جتی لاہ، میں تینوں جھاواں دینا اندر مار گٹیاں تے جا کے۔ ٹھیک آ؟ ہاں ڈیڈی، ٹھیک ہو گیا؟ ہاں جی۔ بچے نے کم صحیح کرتا۔ ہاں جی، ہاں جی۔ اوئے اوہ لا دے ذرا، اوہ لاتا؟ ہاں، لاتا وا، ٹھیک آ۔ ہاں، ایہدا شاور مار منہ دے اتے۔ چھڈواں نہ مار دئیں۔ کی ہویا؟ پانی ماری دا وا۔ اوہ پانی ماری دا نا، پہلے وی اک بندے دے منہ تے پانی۔ بھا چیمے، دے جتی یار کوئی رف ایتھے۔ او یار، ایہہ وی رف ای آ، ایہہ توں کیہڑا ہنے نویں لے کے آیا؟ ایہہ ایتھے لاہ دے۔ جدوں توں باہر نکلے گا، ویرے، میں تیرے اگے جتی کر دیاں گا، ساڈی جاب آ۔ ایتھے اوہ پلاسٹک دی جتی آ، اوتھے تے نکر چ رکھی ہوندی سی، اوہ دے دے ذرا میں۔ توں ایتھے بہہ، میں تینوں اوتھوں نا غازی آباد بازار چوں پلاسٹک دی جتی لیا دینا پہلے۔ او یار، کچھ نہیں ہوندا، ایداں ای نہاؤندے آ بندے۔ او ویرے، نہیں نہاؤندے ہیگے۔ جتی تاں سوئمنگ پول چ نہیں پا کے جائی دی تے توں اندر جان لگیا۔ او آ چھیمیا، اندر کیہڑا کتے پی سی دا حمام آ بئی اندر جتی لے کے نہیں بندہ جا سکدا۔ توں ایتھے لاہ دے۔ ہاں ویرے، تیری چکی چلی آ؟ گجرات نہاؤن لگا وی تیری جتی چکی جانی۔ ایہہ غازی آباد آ، ایتھے جگتاں بہت کردے اگلے۔ آ لاہ دے میرا بھرا۔ کھلو جا یار، میں اپاہج آں؟ ایہہ میں آپ جتی لہواؤن ڈیا۔ تے لاہ دے، لاہ دے ایتھے۔ تے لاہ، میں اندر نہا تے لواں۔ یار، جتی نہیں پا کے جانی اندر بھائی، میں تینوں کہی جانا واں۔ یار، کی آ اندر، فاؤل ہو جاؤگا اندر، نو بال آ جتی دا۔ نہیں، جتی پا کے نہیں اندر بھائی، اسیں کسے نوں او بھا، مینوں جلدی آ، میں کم جانا وا، مینوں تاری لاؤن دے تے۔ تینوں جلدی آ نا، فیر کپڑیاں سمیت ای نہا لا۔ نہیں، لاہ دے ایتھے جتی۔ آہ بندے والی گل ہوئی نا۔ آہ تیری جتی پئی آ۔ توں نہا کے مینوں آواز دئیں، میں جتی تیرے اگے کر دیاں گا۔ ہاں بھئی، تسلی آ تیری؟ ہاں جی، ہاں جی۔ ویکھ لا۔ ہاں جی۔ ایہہ بچہ ہن اپنا بہت ٹیلنٹڈ ہو گیا، عبداللہ۔ ہاں جی۔ ایہہ عنقریب جا رہیا باہر۔ او مرے، کھان لگیاں نہیں بولی دا۔ نہاؤن لگیاں تے جنی مرضی کھپ آ نہر تے۔ او یار، چیز تینوں میں شیمپو کہیا وا، تولیہ ودھیا رکھیں۔ تولیہ ودھیا دینے تینوں، ودھیا ای۔ آہو۔ اوئے، ارے آ جا۔ ویسے ای ودھیا کہی دا، دئی دا ایہی آ۔ ودھیا کیہدا اوہ، کیہدا ہن۔ اندر کیہڑا اوباما نہاؤندے آ وی اوہنوں ودھیا تولیہ دینا۔ او یار، اوئے اک منٹ یار۔ آ تولیہ ویرے۔ رکھ، رکھ عبداللہ جو دا۔ او جلدی کر لا جوانا، جلدی نہا۔ او بھا چھیمے۔ کی ہویا؟ تے آ پانی بند ہو گیا، میریاں اکھاں تے صابن پے گیا۔ صابن اکھاں چ ای پیندا، ہور چکن چ پیندا؟ اکھاں چ ای پینا صابن۔ او کتھے، پانی کیوں بند ہو گیا؟ دیکھو، موٹر چلدی اے۔ موٹر تاں چلن ڈئی آ یار، توں اوداں ای انھا ہو گیا۔ اکھاں چ صابن پیا نا، ہن جیب چ نہ پا لئیں۔ او یار، آ کھول، پانی تاں کھول، توں کیہنوں ہتھ لائی جانا؟ کیہڑا پاسا کھولاں؟ جیہڑا پاسا تینوں چنگا لگدا نا، کھول لا۔ او کھبے ہتھ والا کھول ویرے، کھبے والا۔ یار، آہ تے چنگا ای بندہ نہاؤن آ گیا اج۔ ہور کوئی چاہیدا تے دس۔ آئی فون لے دے مینوں۔ یار، وی مینوں تیل تول ای چاہیدا وا، ہور میں تینوں کی تیرے کول منگ لواں؟ نہیں، آئی فون تینوں لے دیاں؟ میں انگلینڈ توں آیا، تینوں آئی فون لے دیاں؟ جیویں تیری شکل آ، تینوں اوئی فون لے کے دینا چاہیدا۔ میں ہن کلا ای ٹھنڈا ای آئی جاندا وا، اگے کلا گرم آؤن ڈیا سی۔ یار، توں ای آ، ساری دنیا نہا نہا کے جان ڈئی، تینوں ٹھنڈے تتے دی تمیز ای نہیں یار۔ ٹھنڈے تتے دی تمیز۔ آ توں سر چ پانی پا کے ویرے باہر آ۔ آ گرم پانی دا گیزر توں ہینڈل کا کھولو۔ او تیرا اپنا اینا سیک آ، تینوں گرم کی چاہیدا؟ تیرا اپنا درجہ حرارت 65 توں اتے چلا جاندا۔ نہا لا، نہا لا میرا بھرا فٹافٹ۔ ہن ایہنوں عادت پا نہاؤن دی اپنے نوں، کیونکہ اگوں اگوں توں جا رہیا اخیر ول۔ اخیر ول۔ تے اودوں وی تینوں نواؤنا فیر اگلیاں نے۔ او گوگے، آ بھائی، ہیلو۔ او یار، میں نہاؤن ڈیا کہ توں مینوں چھوٹا رکھ لیا؟ 1 منٹ توں بعد فون آ رہیا تیرا یار، بہت وج رہیا فون۔ آ سن لے یار، سن کون آ۔ ہاں جی بھا جی۔ گوگا بھا جی، گوگا بھا جی نہوا رہیا، عشاء توں بعد دا اعلان کراؤنا اوہناں نے۔ ہیلو۔ واہ بھا جی، اللہ دا حکم۔ او بھائی چھیمے، عقل کر۔ نہا رہیا، نہا رہیا، نہوا رہیا، نہوا رہیا۔ نہیں، اوہ فیصل آبادوں وی ٹر پئے پروہنے بس۔ او کیہڑے ٹر پئے او بھائی، عقل کر چھیمے، بند کر دے یار فون۔ وا ایداں چلو چلی دا میلہ ای آ، اوہنے نہاؤنا، کل نوں تسیں نہاؤنا، ایداں ای آ بس۔ کم تے جانا بھائی، نشہ۔ نشہ۔ وا ہن بھا جی یاداں ای رہ جاندیاں۔ نہوا رہے، نہوا رہے اوہنوں۔ گوگے دا۔ بند کر یار فون۔ وا ایداں ای آ، چلو چلی دا میلہ وا۔ آ چھ ست صفاں ہو ای جانیاں، بندہ ملن گلن والا۔ او چھیمے، عقل کر یار، اوہنوں۔ نہیں، نہیں۔ او میں کہہ دینا اوہدی امی نوں، او بھائی، اوہ کہندے روٹی اسیں دینی اے پہلی۔ بھائی، میں جیندا نہا رہیا واں۔ جیندا۔ بھائی، توں آ مرن والے نال گل کر لا۔ او یار، عقل کر یار، بند کر فون، میں آ کے سندا واں۔ او بھائی، نہا رہیا یار، میں مذاق کر رہیا واں۔ نہا رہیا، نہا رہیا۔ لے، توں ٹر وی پیا اودھروں۔ نہا رہیا۔ چل آ جا میرا بھرا۔ بھا چیمے۔ ہاں جی۔ آ تیل دئیں یار، تیل۔ ہیں جی؟ تیل پھڑائیں۔ تیل لے لو بھائی۔ اوہ کتھے رکھیا تیل؟ اوہدے وچ۔ آ وے، آ۔ لیاؤ بھائی، ہتھ باہر کڈھو۔ ہیلو۔ یار، تینوں سلائی مشین والا نئیں کہیا، سرھوں دا گیا۔ ایہہ وی سرھوں دا ای آ، ایہہ پرسوں دا؟ ہتھ اگے کڈھو۔ لوک نا ڈولھ دیندے آ، تیل ضائع بہت کردے آ۔ یار، ایڈا قیمتی تیل آ وی ہتھ باہر کڈھاں، توں مینوں شیشی پھڑا دے۔ او بھا جی، توں انج کر نا۔ منگتا، میں انج کراں؟ یار، توں انج کر، میرے ہتھ تے لا لا۔ او یار، میں کنی کو واری لاواں؟ میں سارے جسم تے تیل لاؤنا وا۔ لے، سارے جسم تے؟ ایڈا توں گوگا بھلوان آ؟ گوگا بھلوان۔ کشتی لٹا کے آیا توں، سارے جسم تے لاؤنا۔ سارے تیل تے۔ بھا چیمے۔ ہاں۔ یار، اوہ نالا پائیں یار میرے نا شلوار چ۔ او مرے، میں نائی آں کہ تیری بیوی آں؟ میں نالا کدھ نئیں پاواں؟ پا دے یار، پا دے، میں ذرا جلدی آ مینوں۔ ہاں۔ جیہڑا نواں سوٹ آ نا، اوہ چ نالا پا دے نالا۔ توں تریخ تے جانا، نالا پیا ای آ، ویکھ لے۔ اچھا، اچھا۔ آ پا کے میرا بھرا باہر آ جا۔ آ یار، اوداں ای وٹو وٹ آ، ماڑی جیہی استری مار ایتھے۔ او مارو استری مار ایتھے، میں دھوبی آں؟ کر دے ماڑی جیہی۔ لاگے کر لے، توں کی فالج ہویا تینوں؟ ایہہ لے پا لا۔ ہیں؟ اج لگدا وی، اوئے ہوئے ہوئے۔ اج لگدا دنیا تے آیا۔ میں کہنا وی تازہ ہو گیا کم نا، ذہن فریش ہو گیا۔ ظاہر اے سال بعد نہاؤنا تے فریش ای ہونا فیر۔ ایہہ روز دا بنا لا، یقین کر تیری زندگی لئی چنگا وا۔ چل آ ماڑا جیہا ڈرائی مار ماڑا جیہا۔ کتھے، لک چ؟ لک چ۔ ڈرائی کتھے مارنی؟ والاں چ مار ذرا ڈرائی، میں جانا کم آ۔ ایہناں والاں چ انگل نئیں وجدی، توں ڈرائی سدھی مرواؤندے آ۔ او حیا کر۔ کتھے آ برش، کتھے آ؟ ایہدا کوئی سٹائل بناؤنا یا کھلے ای چھڈنے آ؟ یار ہٹ جا، تینوں تاں میں ذرا فنکشن تے جانا وا۔ ہاں۔ ماڑا جیہا نا فلو بنا دے جیہڑا انج کر کے نا، انج۔ ایہہ تاں قدرتی فلو بنیا، توں موٹر سائیکل تے نا دوویں ہتھ چھڈنے آ تے فلو بن جانا ایہدا۔ ایہہ لو بھا جی، بس چلو ہن اسیں وی چلے آں۔ ایہہ لو بھا جی۔ چلو۔ یار، ایہہ چبھدا کیوں آ برش؟ برش تاں چنگے لیاؤ۔ نئیں، اپنے وال ہے نئیں تے برش چ نقص کڈھی اے۔ ایتھے چبھنا ای اے تے گلی ٹاکی مار، اسیں برش مارن دے۔ ایہہ پچھوں فیر وی اجے ہے تیرے۔ چلو۔ واہ وی مہربانی وی بھا۔ پیسے وی بھا جی، مہربانی تیری، اللہ واسطے نہاتا توں۔ نئیں، میں دینا پیسے۔ ہاں۔ ہن چلا ای کتے۔ ہن چلا۔ سج بن کے۔ کی گل؟ جیب کتے پرے نوں جاندی کتے؟ 20 روپے کٹ کے۔ ایہہ 100 نوں تن واری گندا توں۔ ایہہ کی دے رہیا؟ 100 روپے آ بھرا۔ ویرے نہاتا واں توں، 500 روپیہ۔ ہیں جی؟ 100 دا تے تیرے ورگے بندے دا منہ نئیں دھوائی دا۔ توں تاں نہاتا اوتھے۔ کی گل؟ اوہ کی لکھیا؟ 100 روپیہ۔ ہیں؟ اوہ عام بندیاں لئی آ، توں کوئی عام بندہ؟ میں عام بندہ، میں توں گوگا آں۔ چیئرمین آں محلے دا، وی اوہدے لئی علیحدہ فیس آ کوئی؟ ویرے توں جداں دا نہاتا نا، اوہ واش روم ویکھ لگدا وا ورکشاپ چ انجن دھوتا اپنے۔ یار میں نہاواں جداں مرضی اے، جدوں توں ساریاں لئی جیہڑا ریٹ آ اوہی آ، لے بھا 100 روپیہ۔ او ویرے ٹھہر جا، 100 روپیہ کاہدا؟ آ پھڑ میرا بھرا۔ آ یقین کر، توں تاں اندر نہاؤندیاں گوانڈھی ساڈے آ گئے سارے، کہندے کہ کی گل نالی دے وچ اج ایہہ کیہدے دل دی میل باہر آ رہی اے؟ دل دی میل۔ یار، ایداں ای ہوندی آ باؤ، ایہہ ریٹ ساریاں لئی اک ای ہوندا وا۔ نئیں، اک نئیں ہوندا ویرے، 500 روپیہ وا نوائی دا۔ تینوں شیمپو دتا انگلش، صابن انگلش دتا، تولیہ ودھیا دتا، ہیں؟ تینوں تیل وی اندر پھڑایا الگ، اسیں تیل اندر دئی دا ای نئیں۔ نئیں تے تیل دا کی، اندر کوئی بین آ، تیل اندر نئیں دینا؟ چل کوئی گل نئیں، توں لیا ویرے، پیسے لیا، 500 لیا۔ 100 روپیہ ای آ بھائی، اوہ لکھیا وا 100 روپیہ اتے۔ توں بھائی 100 روپیہ کوئی نئیں۔ کی ہویا؟ اوہ واش روم دھو کے جا۔ واش روم اوہ ویکھ تے سہی، اوہدا حال تاں ویکھ واش روم۔ حال ہن اوہنے نہاؤنا نئیں گا۔ میں اک واری میں صابن لایا وا تے اوہدا کاہدا 500 بن گیا؟ او یار، توں سال بعد نہاتا، توں 500 دے۔ یار، میں 2 سال بعد نہاواں، تہانوں کی ایس گل نال؟ تسیں اپنے پیسے لینے آ۔ او توں 100 دیندے آ، 1000 روپے دا تے اندر چٹا سیمنٹ لگ جانا، جناں توں واش روم کالا کرتا۔ یار، میں چھینی تھوڑا لے کے اندر گیا سی، میں پُٹ آیا غسل خانہ۔ نئیں نئیں ویرے، 500 توں گھٹ نئیں۔ عبداللہ، آہ باہر نہ جاوے۔ لے، باہر نہ جاوے، میں دیکھدا کیہڑا روکدا مینوں۔ جی، بہت ودھیا ویڈیو سی۔ ایہدے وچ جیہڑے سیلون چ آیا سی گوگا تے اوتھے جیہڑے اپنے وال سیٹ کران پیا، کہندا ڈرائر مار۔ کہندا موراں چ ماراں۔ آہو۔ تے وال گوگے دے سر تے تہانوں پتا جنے کو ہیگے، وچارا تے کہندا وی توں اوہ نئیں دیکھیا؟ کہندا کہ یار برش توں وی ودھیا رکھ لو، سر چ وجدا۔ کہندا وال ای انے کو، سر چ ای وجنا۔ آہو، کہندا جد توں نہاتا اے کی انجن؟ اوہ کہندا جیویں انجن دھوتا ہوندا آخر کی۔ آہو، ایویں جدوں انجن دھوئیے وچوں کالا تیل جو نکلدا۔ تیل نکلدا، ہاں جی، تے تاں اوہدے کرکے چھیڑدا۔ سو بہت ودھیا ویڈیو سیگی، ایہناں نے اک ودھیا طریقے نال کریئیٹ کیتی آ سیلون دی، جداں ساری ایہناں نے اوہ دکھایا ہے نا، تے ودھیا لگی ویڈیو۔ باقی تسیں دسو کمنٹاں چ تہانوں ویڈیو کیویں لگی آ، ہور کس ویڈیو تے ری ایکشن ویڈیو چاہندے ہو، اس ویڈیو دا نام یا لنک سانوں کمنٹاں چ مینشن کر دیا کرو۔ سو اج لئی اینا ای، فیر ملاں گے نیکسٹ ویڈیو چ۔ ست سری اکال۔